وزیراعظم دی زیر صدارت وفاقی کابینہ دا اجلاس اج 11:30 وجے طلب۔ اجلاس وچ ملک دی معاشی صورتحال سمیت اہم امور زیر غور آن گے۔ خطے وچ امن دے قیام توں متعلق پاکستان دی کوششاں توں آگاہ کیتا جاوے گا۔ برطانوی شاہ چارلس متفق نیں کہ ایران جوہری بم نہیں رکھ سکدا۔ ایران نے ہالی اطلاع دتی کہ اوہ تباہی دے دہانے اتے آ گیا۔ ایران چاہندا ہے کہ امریکہ آبنائے ہرمز نال ناکہ بندی فوری ختم کر دے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا وائٹ ہاؤس وچ برطانوی شاہ چارلس دے اعزاز وچ عشائیے نال خطاب۔ آکھیا، ایران دے کول ایٹمی ہتھیار ہوئے تاں پوری دنیا یرغمال بن جاوے گی۔ برطانوی شاہ چارلس دا برطانیہ تے امریکہ دے اتحاد اتے زور۔ یوکرین دے دفاع لئی 9/11 دے بعد جیسے اتحاد دی ضرورت ہے۔ امریکی صدر دی ایران دے خلاف لمبی ناکہ بندی کرن دی ہدایت۔ امریکی اخبار دا دعویٰ۔ دسیا، ٹرمپ ایران دے معیشت تے تیل دیاں برآمدات اتے دباؤ رکھن لئی ایہہ کہہ دتا۔ ڈونلڈ ٹرمپ ایران دیاں نویں تجویزاں توں ناخوش نیں۔ جنگ دے خاتمے لئی ایرانی تجاویز نوں نہ منن دا اشارہ دے دتا۔ عالمی منڈی دے وچ تیل دیاں قیمتاں وچ اضافے جاری۔ برطانوی خام تیل دی قیمت وچ 2.7% اضافہ، قیمت 111.1 ڈالر فی بیرل ہو گئی۔ امریکی خام تیل دی قیمت 2.6% اضافے دے بعد 104.3 ڈالر فی بیرل ہو گئی۔